گل اسی دی قیمت ہے نے دنیا آخرت وچ کہ حضور نال کی وفا کیتی، بس اسی دی قیمت ہے۔ حضرت فاروق اعظم دے زمانے چادر آئیاں نا بڑی قیمتی، تے کسی نے کہا جی فلانے نو دے دو، آپ نے فرمایا نہیں میں ام عمارہ نو دینی، ام عمارہ نو۔ انہوں نے کہا کیوں دینی؟ فرمایا میں میدان احد وچ رسول اللہ کو سنیا سی ملتفت یمینا ولا شمالا الا ورأیتها تقاتل دونی۔ فرمایا جب جنگ مکی تے حضور نے فرمایا میرے غلاموں میں جدھر بھی ویکھیا ام عمارہ اپنے نبی کا دفاع کر رہی، سبحان اللہ، پتر جلوا کے تے کٹوا کے تے ہاتھ بھی اپنا دے کے اسلام نو تے تریئی زخم کھا کے تے پھر بھی صدیق اکبر نو آ کے نہیں کیا ساڈا کی بڑھیا، پہلے پتر کٹوایا پھر جلوایا پھر ہاتھ بھی کٹوا آئیاں تے مسلماناں دیاں دیاں تے بچیاں اٹھن 2018 وچ حضور ام عمارہ ہی پتر دے سکدی سی، ساڈے پتر نو تا بخار ہوئے تے سانو راتی نیند نہیں آندی، حضور ایک پرچی اسلام واسطے لے آئیاں، بس اے ساڈا مطالبہ ہے تواڈے، ہاں انشاءاللہ، ہاں بس اے تواڈا مطالبہ ہے۔ کم از کم قیامت والے دن جے گھوڑے دا جڑا لد بھی تلنی نامہ اعمال جڑا گھوڑا جہاد واسطے ہوئے تے تہاڈی پرچی تل گئی، تہاڈا کم ہو جانا۔ حضور جس ویلے اوکھا ویلا آ گئے سی اسلام اتے سپیکر اتر رہے سن، تہاڈے لوگ خاکے بنا رہے سن، حکمران یہود و نصارہ دیاں ایجنٹیاں کر رہے سن، مولوی تے پیر مودی کانفرنس میں جا کے شریک ہو رہے سن، مودی تصوف کانفرنس کرائے، مودی گاں دا موتر پین والا تے پوری دنیا دے مشائخ آون۔ حضور جس ویلے مولوی پیر اپنے جناب مسجداں تے خانقاہاں بچان لگے ممتاز دا ساتھ نہیں سی دیتا، حضور ساڈے کول جو کچھ ہے سی مولویاں ووٹ ہی منگے سی اسی وہ دے دیتا سی اسلام۔ ہاں بس 2018 وچ ووٹ لے کے آ جاؤ، حضور 70 سال اسی معافی چاہندے ہیں، حضور میری پرچی دی اسلام نو لوڑ پہ گئی، حضور میں بھی آ گیا پرچی بھی آ گیا، میں بھی آ گیا پرچی بھی آ گیا، حضور میں بھی آ گیا پرچی بھی آ گیا، حضور میں بھی آ گیا پرچی بھی آ گیا۔ مسلماناں دی ہاں جی مسلماناں دی ماواں بھی کون ام عمارہ تے اسی نہیں بن سکدے، ام عامر بھی نہیں بن سکدے، حضرت خنسا بھی نہیں بن سکدے، چاروں شیر پتر دے کے جنگ قادسیہ لوڑ پہ گئی اسلام نو، چاروں حسن بھی بیوہ چاروں پتر شیراں جا چلے گئے، انہاں جڑی اپنے پتراں نال گل کیتی نا وہ مجمع کرن والی نہیں۔ ہاں آپ نے فرمایا نہ میں تواڈے پیو نو بدنام کیتا نہ تواڈے مامے نو بدنام کیتا، شادی تو پہلے بھی میں پاکیزہ رہی ہوں تے شادی تو بعد بھی میں پاکیزہ رہی ہوں، اپنے پتراں نو انج گل کیتی۔ ہاں فرمایا میں تواڈے مامے تے بھی دبے نہیں لائے تے تواڈے پیو تے بھی دبے نہیں لائے، میں تانوں حلالی جمیا تے حلالی شیر پوایا، اج اسلام نو لوڑ پہ گئی تے کوئی پتر زندہ میرے نال دوبارہ ملاقات نہ کرے۔ پھر چاروں پتر آپ دے شہید ہو گئے، حضرت خنسا تے جدوں چاروں پتراں دیاں لاشاں لے آئے تے صحابہ تعزیت کرنے چاہیے، فرمایا نہیں تعزیت نہیں کرنی، آج میں گل کرن لگیاں قیامت تک مسلمان کڑیاں شرمان گیاں اسلام نو پتر دیندیاں تے میں ہے بھی بیوہ، ہاں جی تے پتر بھی سارے دین لگیاں تے دے کے تے پھر گل کے کیتی، ہاتھ چک کے صحابہ کھڑے سن، فرمایا سنو آج میں کون ہوں، الحمدللہ الذی اکرمنی بشہادتہم، یا اللہ تیرا شکر ہے کہ تو میں نے چار شہیدہ دی ماں بنا دیتا ہے۔ اے اسلام ہے، اے صحابیان جنہاں یار چار پتر دے کے بھی تے پھر خوشی منائیے تے ساڈے مسلماناں دیاں کڑیاں ایک ووٹ بھی اسلام نو نہ دیون تے حضرت خنسا دے سامنے کیویں پیش ہون گی۔ ام عامر دے چاروں رشتے چلے گئے میدان احد، ابا جی بھی شہید ہو گئے، شوہر بھی شہید ہو گئے، بیٹا بھی شہید ہو گیا، بھائی بھی شہید ہو گیا، راستے صحابہ کو پوچھ دیا حضور کا کیا حال ہے، حضور ٹھیک ہے، جب حضور کے سامنے آئی تو فاخذت بناحیت ثوبہ، حضور کا دامن کرم پکڑیا تے عرض کی تھی حضور مجھے راستے میں پتہ چل گیا کہ میرے چاروں رشتے چلے گئے، لیکن کل مصیبت بعدک جلل، آپ کے ہوتے ہوئے ہمیں کوئی پریشانی پریشان کر سکتی ہے، آپ جو موجود ہیں۔ سبحان اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اے بڈھے بابے 86 سال دے کسی دی عمر نہیں ہونی جو ہوئی بھی صحیح، اے بڈھے بابے ایک امن جناب عمر بن مادی کرب دی طرح 1000 بندے دے مقابلے رومی سپاہ سالار دے گھوڑے دی دم تا سی نہ دب سکے، لیکن اے پرچی چک کے اسی آ گئے اسلام واسطے۔ ہاں جی حضور ہوتے عمر بن مادی کرب ہی سن، ہاں جی 1000 بندے دے مقابلے رومی سپاہ سالار آیا، جنگ یرموک وچ آپ نے دے گھوڑے دی دم نپ لئی، بڈھے جانے پرچی چک کے انج کون اپنے پتراں پترو اسی اسلام نو عمر بن مادی کرب والے ساڈے کول کوئی شے نہیں سی، گھوڑے دی دم نپ کے فرمایا مقابلہ بعد وچ ہوئے گا، جنا تے گھوڑا ہلا کے وکھا۔ اللہ اکبر۔ بڈھے کون حضور ساڈے کول پاوراں تو کوئی نہیں سن، او تے تواڈے غلاماں کوئی پرچی آ گئی ہے،
ہاں لیاؤ بچو کیڑی لبیک والی پرچی اتنے لاڑا اج ووٹ ہاں اج اسی قضا کرنی پچھلیاں ہاں 70 سالہ قضا کرنی بس اتنا ہی مطالبہ ہے ساڈا تہاڈے کول